جیندے دل وچ حضور کوئی نہیں۔ قبلہ ہاشمی صاحب، مخمور قلندری صاحب، عارف ملکانہ صاحب، جیندے دل وچ حضور کوئی نہیں، سوچ منظر شعور کوئی نہیں، جیندا کھاوے اسے نوں بھونکے، خون گندا ہے قصور کوئی نہیں۔ جناب عمر وینس صاحب، ساڈے چھوٹے بھرا طیب وینس صاحب، پیر جلیل شاہ، تہاڈی نذر دوہڑا۔ شورکوٹ آلیو، دوہڑا میں کائنات دے مل دا سنا رہیا، توجہ کرنی نے۔ اوہے موئے دی کنڈ تے مکھن تھپیندے ہن، جیہڑے رج کے ظلم کریندے ہن۔ اوہے موئے دی کنڈ تے مکھن تھپیندے ہن، جیہڑے رج کے ظلم کریندے ہن۔ کوکاں مار کے ڈھیر ڈرامے کرنے، بھج منجی نوں موڈھے دیندے ہن۔ تے افسوس ہے دنیا دو منہی تے، توجہ، افسوس ہے دنیا دو منہی تے، انج منظر رنگ بدلیندے ہن۔ پہلے جیندیاں بھکھ توں مار چھڑیندے ہن، پچھے قبر تے لنگر ونڈیندے ہن۔ پہلے جیندیاں، مہربانی ویر، پہلے جیندیاں بھکھ توں مار چھڑیندے ہن۔ تھوڑے جیہے میرے کوڑے شعر ہن، سن لوو، تے باقی تہاڈے رنگ تے میتھوں چنگے ہور جاندا کیہڑا ایتھے۔ اوہ جیندیاں بھکھ توں مار چھڑیندے ہن، جیہڑے جیندیاں بھکھ توں مار چھڑیندے ہن، اوہ قبر تے لنگر ونڈیندے ہن۔ جناب مخمور قلندری صاحب، توجہ کریسو میرے شعر تے۔ ہاشمی صاحب، ہنج ہے تمہید حیاتی دی، ہنج نال روانی ساہ دی۔ جناب گجر صاحب، ہنج ہے تمہید حیاتی دی، ہنج نال روانی ساہ دی۔ ایویں کملا اے منظر سر کائنوں، ہنج اصل جوانی ساہ دی۔ تے خط لکھدیاں باقی ہنج لڑھ پئی۔ توجہ، خط لکھدیاں باقی ہنج لڑھ پئی۔ اینوں سمجھ نشانی ساہ دی۔ اسے ہنج دے صدقے ہٹ آ بیلی، دیساں میں قربانی ساہ دی۔ سائیں، دوہڑا سنسو۔ ساری زندگی سجن نوں زندگی جاتا۔ ساری زندگی سجن نوں زندگی جاتا۔ عمر وینس، میتھوں کدن کو غلطی پئی اے، انہاں دینہہ نوں آکھنا رات اے، منظر میں آکھنا بالکل صحیح اے۔ انہاں دینہہ نوں آکھنا رات اے، منظر میں آکھنا بالکل صحیح اے۔ تے ریہاں پلکاں نال پجھیندا جتیاں، میری سوچ جو مجنوں جیہی اے۔ او پہلے لا کے پیار دے نشیاں تے، ہن آہدن سجن نشئی اے۔ پہلے لا کے، مہربانی بھائی، پہلے لا کے پیار دے نشیاں تے، ہن آہدن سجن نشئی اے۔ بھائی جان، نہ سارے جٹ بندے کھلوتے ہو، نہ ٹھیکہ، نہ راکھی، نہ بھتاری، نہ ٹھیکہ، نہ راکھی، نہ بھتاری۔ دتی دل دی بھوئیں میں سجن نوں مفت اچ۔ کتے ودے ہو؟ شورکوٹ دی عوام ہوئی ہے، میں کتے ہور کھلوتا۔ دتی دل دی بھوئیں میں سجن نوں مفت اچ، گڈ پیار دی واہی نہ سکیا۔ اوئے ہائے ڈھیر سیاݨا کملیاں نوں، دے سکھ دی شاہی نہ سکیا۔ تے جیندے راہ تے بیٹھیاں راہ بھل گئے، جیندے راہ تے بیٹھیاں راہ بھل گئے، ہٹ واپس راہی نہ سکیا۔ جیہڑا آہدا ہئی توڑ نبھیساں، منظر کر سجن چھماہی نہ سکیا۔ بھائی علی ندیم صاحب، مہربانی۔ بھائی عاقب صاحب، جیہڑا آہدا ہئی توڑ نبھیساں، منظر کر سجن چھماہی نہ سکیا۔ جس بندے چھماہی نہیں نہ کڈھی، اوہنوں ڈانگرا کی آہدا ہے؟ ڈانگرا آہدا، میرا دعویٰ ہے، میرا دعویٰ ہے، منظر دل آہدا ہے، میتھے ایہو جیہا وقت وی ہوسی۔ میرا دعویٰ ہے، منظر دل آہدا ہے، میتھے ایہو جیہا وقت وی ہوسی۔ آ جیہڑا ڈر گیا میری غربت توں، میرے راہ تے آن کھلوسی۔ تے مینوں قسم ہے میری ہنجواں دی، مینوں قسم اے میری ہنجواں دی، کھوہ ہن ہنجواں دے جوسی۔ میں تاں لک کے روناں لوکاں توں، او ملخ دے ساہویں روسی۔